اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وَقَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما انتہائی عزت ادب احترام دے لائق دوستو عزیز بھائیوں بزرگوں سماعت فرمانے والی پردہ نشین اسلامی روحانی ماؤں بہنوں بیٹیوں دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے اور ساڑے مل بیٹھنے نو اج دا اے فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت اسماعیل علیہ السلام دی سیرت صورت انہاں دی زندگی انہاں دا کردار بیان کیتا جائے گا دعا کرو اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو ساریاں نو سن سنا کے ان عظیم لوگاں دے عظیم مشن تے عمل کرن دی توفیق عطا فرمائے حضرت ابراہیم علیہ السلام نو جدوں اللہ پاک نے اگ دے وچوں صحیح سلامت باہر نکالیا تے حضرت ابراہیم علیہ السلام نو ہجرت دا حکم نازل فرمایا
جدوں حضرت ابراہیم علیہ السلام اپنا ملک، اپنا دیس، اپنا علاقہ، اپنا وطن چھوڑ کر کے چلن لگے تے انج اپنا ملک چھوڑ رہے نے تے دل اندر خیال آیا کہ کوئی تے ایسا ہوئے جڑا دکھاں سکھاں دے اندر میرا بھائی وال ہوئے تے سب تو بڑا سہارا بندے واسطے بندے دی اولاد ہوندی ہے، بندے دا بیٹا ہوندا ہے۔ تو حضرت ابراہیم علیہ السلام نے ادوں ہی اللہ اگے اپنی خواہش دا اظہار فرما دیتا، رب ہب لی من الصالحین، یا اللہ ایک نیک پتر چاہیے۔ تے اللہ نے فرمایا فبشرناہ بغلام حلیم، اے میرے سونیا ایک نیک منگدا ہے، میں تینوں ایسا نیک عطا کرانگا، ایسا نیک پتر ہی عطا کرانگا کہ لیندے چڑھ دے پوری کائنات اندر تیرے پتر دے چرچے تے تمہ پہ جان گیا، ایڈا نیک پتر تینوں عطا کرانگا۔ حضرت اسماعیل علیہ السلام دے بارے اللہ پاک نے انہاں دے پیدا ہون تو پہلے ہی انہاں دی ایک خوبی بیان کر دیتی کہ اے بڑا صبر والا ہوئے گا، اے بڑا حلم والا ہوئے گا، بڑے حوصلے والا ہوئے گا۔ تے جدوں ہجرت کردیاں مصر دے کول پہنچے، مصر دے ظالم بادشاہ نے حضرت ابراہیم دی بیوی سیدہ سارہ علیہ السلام انہاں نو اپنے قبضے اندر لیا اور برائی دا ارادہ کیتا تے سیدہ سارہ علیہ السلام نے اللہ کے دعا کی تھی، او ظالم زمین اندر دھنسنا شروع ہو گیا۔ بلکہ میں کتاباں اندر پڑھے ہے کہ صرف اے دے تے عذاب ہونا شروع نہیں سی ہویا، اے دے مال ڈنگر مرنے شروع ہو گئے، اے دا دوسرا خزانہ او دے اتے ایک عجیب طرح دی بیماری ہونی شروع ہو گئی، اے دا جتنا بھی مال و اسباب سی تباہ و برباد ہونا شروع ہو گیا۔ تے حضرت سیدہ سارہ نے عرضاں کیتیاں، اللہ جے اے بے ایمان مر گیا تے مینوں لوکی اے دا قاتل کہن گے، لہذا انہوں بچا لے۔ او ایڈا ظالم جدوں اللہ نے انہوں نویں زندگی دیتی انہیں پھر برائی دا ارادہ کر لیا، دوسری مرتبہ پھر او دے نال اوہی حشر ہویا، تیسری مرتبہ پھر او دے نال اوہی حشر ہویا۔ تے پھر کہندا ہے کہ ہون دعا کر مینوں اللہ بچا لوے تے میں تیرے بارے ہون اس طرح دی نیت نہیں رکھاں گا۔ سیدہ سارہ نے پھر دعا کر دیتی تے جدو ٹھیک ہو گیا، صحیح سلامت ہو گیا تے کہندا ہے اے تسی کس قسم دی عورت نو میرے کو لے کے آئے ہو، اے تے انساناں وچوں لگدی نہیں مینوں۔ بہرحال دوسریاں روایتاں دے وچ بھی لکھیا ہے کہ انہیں کیا یہ تے کوئی اللہ دی بڑی برگزیدہ بندی ہے، لہٰذا انہیں سیدہ سارہ دی خدمت واسطے اپنی بیٹی نو نال بھیج دیتا کہ اے دی خدمت کریں۔ ہاں جی، تے سیدہ سارہ علیہ السلام نے او لونڈی حضرت حاجرہ جدا نام سی اپنے سر دے تاج سیدنا ابراہیم علیہ السلام نو ہبہ کر دیتی۔ ہن کچھ سال گزرے، ہاں جی تقریباً ادوں عمر سی حضرت ابراہیم علیہ السلام دی 76 سال، جدوں دا یہ واقعہ ہے کہ سیدہ سارہ آندیاں نے اے میرے سر دے تاج، اللہ نے سانو اولاد نہیں دیتی تے میں اپنی مرضی نال تینوں اجازت دینی ہاں کہ تو حاجرہ دے نال نکاح کر لے، شادی کر لے۔ حضرت ابراہیم علیہ السلام نے سیدہ حاجرہ دے نال نکاح کر لیا، شادی کر لی۔ ہن ذرا توجہ فرمایا جے کائنات دے رہن والے ہو، اللہ اللہ اللہ، حضرت حاجرہ علیہ السلام اللہ پاک نے او دے بطن مبارک وچوں 90 سال دی عمر اندر حضرت ابراہیم نو اسماعیل جیسا سونا پتر عطا فرمایا۔ اس اسماعیل دا اج تذکرہ کرنا ہے اللہ اللہ، اور قرآن دیاں صورتاں دے اندر جا بجا حضرت اسماعیل دے تذکرے موجود نے۔ ہاں جی، کتے اللہ پاک نے فرمایا کانا صادق الوعد،
کہ حضرت اسماعیل علیہ السلام اپنے وعدے دا پکا بندہ سی، اور کتے فرمایا حضرت اسماعیل علیہ السلام میرے صالحین بندیاں وچ شمار ہوندا ہے، کتے فرمایا حضرت اسماعیل علیہ السلام بڑا صبر کرنے والیاں دے اندر او دا شمار ہوندا ہے، کتے اللہ پاک نے فرمایا حضرت اسماعیل علیہ السلام نو میں رب نے اپنی رحمت دی چھان نصیب فرما دیتی سی۔ آئیے ذرا حضرت اسماعیل دا تذکرہ سنو، پیار محبت دے نال اپنے دلاں نو ٹھنڈا کرو، اپنے سینے نو منور کرو۔ اللہ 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 پاک نے اپنے قرآن پاک اندر سورہ مریم دے اندر کی اعلان فرمایا، وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا۔ اللہ فرماندے نے کائنات دے رہن والےو میرا سونا اسماعیل، میرا پیارا اسماعیل آپ بھی سونے تے دا بابا بھی سونے، آپ بھی سونے تے دا ابو بھی سونے۔ اللہ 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 دنیا دے اندر باپ تے بیٹے دی اے جڑی مثال ہے نا، اے بڑیاں بڑیاں باپ تے بیٹے دیاں مثالاں ہون گیاں، مگر انج دی مثال دنیا تے توانوں کتے نہیں ملے گے جویں دی مثال باپ ابراہیم ہوئے تے بیٹا اسماعیل ہوئے، انج دی مثال تو انہوں کتے نہیں ملے گی۔ توجہ کرنا، اللہ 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 رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا۔ سورہ الانبیاء نکل آئیے، فرمایا وَإِسْمَاعِيلَ وَإِدْرِيسَ وَذَلْكِفْلِ كُلٌّ مِّنَ الصَّابِرِينَ وَأَدْخَلْنَاهُمْ فِي رَحْمَتِنَا إِنَّهُمْ مِنَ الصَّالِحِينَ۔ اللہ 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 پاک نے اپنے قرآن پاک اندر حضرت اسماعیل علیہ السلام دے بارے بھی فرمایا کہ حضرت اسماعیل اینا سونا میرا بندہ سے، اپنے گھر والیاں نماز دا بھی حکم دیندہ سے، اپنے گھر والیاں زکاة دا بھی حکم دیندہ سے۔ اللہ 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 آج اسی نہ خود نمازاں پڑھ دیاں، نہ اپنے اہل و عیال نو نمازاں دا حکم دینے ہاں، آج اسی خود بھی زکاة دے بارے ڈنڈی مار دیاں، اپنے اہل و عیال بیٹیاں رشتے دارانوں بھی زکاة دی پابندی دا کوئی حکم نہیں دیندے۔ میرے پیارے بھائیو، اے قرآن دیاں آیتاں تو پتہ چل دائے، نبیاں دے اسوے تو پتہ چل دائے، جویں نماز ضروری ہے اویں زکاة بھی بولو، اویں زکاة بھی ضروری ہے۔ رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا۔ فرمایا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا۔ مرضیہ ایدہ کی میں نے مرضیہ ایدہ میں نے محبوب، اللہ دا پسندیدہ بندہ۔ اللہ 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 گویا کہ اللہ پاک نے دس دیتا حضرت اسماعیل صابر بھی ہے، حضرت اسماعیل رسول بھی ہے، حضرت اسماعیل نبی بھی ہے، حضرت اسماعیل حلم والا بھی ہے، حضرت اسماعیل نمازاں دی پابندی کرنے والا بھی ہے، حضرت اسماعیل زکاتاں دے حکم دین والا بھی ہے، حضرت اسماعیل صبر کرنے والا بھی ہے، حضرت اسماعیل صالحین وچوں بھی ہے۔ تے اللہ نے بھی دس دیتا حضرت اسماعیل میرے پسندیدہ بندیاں وچوں بھی ہے۔ اللہ دے جڑے پسندیدہ بندے نے نا اونا وچ ایک تذکرہ ایک نام ہے حضرت اسماعیل علیہ السلام دا۔ رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا۔ فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ اللہ اور
جناب اسماعیل دے حسن دی گل کریے اللہ کو اللہ تے حدیث پاک اندر لکھے ہیں حضرت اسماعیل علیہ السلام بڑے حسن والا بڑے جمال والا بڑے جلوے والا بڑے رنگ روپ والا اللہ کو اللہ غور کرنا توجہ کرنا کائنات دے رہنے والیو میں عرض کرنا چاہنا جس ویلے حضرت ابراہیم دے گھر آ کے حضرت اسماعیل نے آنکھ کھولیے ان توجہ کریا جے غور کریا جے ادھروں نا سیدہ سارہ علیہ السلام دے دل اندر رشک آ گیا اللہ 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 تے پتہ کی آندیاں نے میرے گھر بیٹا نہیں ہویا حاجرہ دے گھر بیٹا ہو گیا اے ابراہیم میں قسم چک کے کہنیاں کہ میں حاجرہ دا نک وڈ دیاں گے اللہ واللہ میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام آندے نے اے میری بیوی سارا اے تو بڑی بری قسم چکی ہے اس طرح دی قسم نہیں چکی دی ہوندی غصے اندر آ کے رشک اندر آ کے اس طرح دیاں گلاں نہیں کری دیاں خوندیاں جس ویلے جناب ابراہیم نے تبلیغ کیتی نا واز کیتی تے سیدہ سارا نو ہوش آیا نہ کہ ہو میں تے بہت وڈا جملہ بول بیٹھی ہاں اللہ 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 غور کرنا توجہ کرنا ہونا دیاں نے اے میرے سر دے تاج ہن مینوں کوئی ایسا طریقہ دسو میری قسم بھی پوری ہو جاوے تے رب مینوں معاف بھی کر دے وے تے حضرت ابراہیم نے آکھیا انج کر اللہ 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 ایک کوئی لوہے دی چیز لے لے تے حضرت حاجرہ دا نک کٹن دی بجائے نک اندر سوراخ کر دے تے کن اندر بھی سوراخ کر دے حضرت سارا نے جس ویلے حضرت حاجرہ دے کن اندر سوراخ کیتا اللہ کو اللہ اللہ ناکی اندر سوراخ کیتا سیدہ حاجرہ نے ناکی اندر کوکا پہن لیا کن اندر والیاں پہن لیاں اللہ پاک نے اپنی بندی حاجرہ دے حسن اندر اور اضافہ فرما دیتا اے اتھوں دا جناب والا پھر اللہ پاک نے اے عورتان دے واسطے جائز قرار دے دیتا ہے اللہ اللہ اے عورت جڑی ہے نا اے ناک اندر بھی زیور پہن سکتی ہے تے کن اندر بھی زیور پہن سکتی ہے اللہ کو اللہ ویکھو نا اللہ پاک نے عورت نو کنی شان دیتی ہے کنی آسانی دیتی ہے کننا مقام تے کننا مرتبہ اللہ اور کنی چھوٹ دیتی ہے اللہ کو اللہ اے جڑا بندہ ہے اے سونا نہیں پہن سکتا لیکن عورت سونا پہن سکتی ہے اے جڑا بندہ ہے اے کان تے ناک اندر زیور نہیں پہن سکتا لیکن عورت پہن سکتی ہے اے تو پتا چلیا کہ عورت دا بہت بڑا مقام ہے اللہ دے ہاں آئیے ذرا توجہ کیجئے غور کیجئے ہن جس ویلے حضرت حاجرہ نو پتا چلیا کہ سیدہ سارا میرے نال حسد کرن لگ گئیاں نے انہاں نے انج کر کے نا اپنے لک نال ایک بہت بڑا کمر بند کپڑا پہن لیا یعنی حضرت حاجرہ دی نیت سے میں جدھر بھی جاواں گی میرے قدمہ دے نشان مٹ دے جان گے تے سیدہ سارا نو پتہ ہی نہیں چلے گا میں کیڑے پاسے گئیاں نہیں تے وہ میرا پیچھا کرے گی لیکن اللہ پاک نے آسمانہ تو ایک ہوری حکم نازل فرما دیتا اللہ اللہ بڑا پیارا حکم ہے توجہ کرے آجے اللہ نے فرمایا ہے میرے سونے ابراہیم تو میرے کل پتر منگیا میں تنو پتر عطا کر دیتا جی اللہ بالکل انجے اللہ فرمان دینے ہے ابراہیم اور میرا دل کر دے کہ صحیح تیرے پتر نو تیرے واسطے میں امتحان بنا دیواں میں تیرے واسطے ازمائش بنا دیواں دعا کرو اللہ اولاد دے دکھاں تو ماں باپ نو محفوظ فرمائے اللہ اولاد دیاں ازمائشاں تو ماں پیانو بچائے خدا دے قسمیں اولاد دے دکھ ماں پیان کلوں برداشت نہیں جے ہوندے ماں باپ کلوں اولاد دے صدمے برداشت نہیں جے ہوندے اللہ کو اللہ غور کرنا توجہ کرنا حضرت ابراہیم علیہ السلام آندے نے اللہ سونے آج تک تیری موڑی کوئی نہیں تے موڑنی ہونے میں کوئی نہیں اللہ نے آسمانہ تو جناب جبریل نو پیجیا جا میرے جبریل براق لے کے چلا جا میرے سونے ابراہیم دی خدمت اندر اللہ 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 غور کرنا توجہ کرنا جتھے ابراہیم ایتھوں سواری دے اتے سوار کر لے میرے سونے ابراہیم نو اللہ فرمان دینے ہیں میرے سونے ابراہیم اے سواری تیرے کل
حاضر ہو گئی ہے، اللہ کتھے جانا ہے؟ اللہ فرماندے نے میں تینوں جتھے بھی حکم دیواں تو اکھاں بند کر کے آمین کرنی ہے۔ یا اللہ بالکل ٹھیک ہے، ان غور کریا جے، توجہ کریا جے، انہیں براق دے اتے حضرت ابراہیم سوار ہو گئے نے، سیدہ حاجرہ بھی سوار ہو گئیاں نے، تے حضرت اسماعیل ننا جہاں معصوم بچہ ہے، حالے چند دنوں دا ہے، او نانو میں جناب ابراہیم نے براق اتے سوار کر لے آئے۔ ان غور کرنا، توجہ کرنا، اے سواری کتے جا رہی ہے؟ اے سواری مکے جا رہی ہے۔ اے براق کتے جا رہے ہیں؟ اے براق مکے جا رہے ہیں۔ اللہ اللہ غور کرنا، توجہ کرنا، جس ویلے پہنچے نا مکے دے اندر جتھے آج کل زم دا کنواں ہے، او دے کول ایک درخت سی، اس درخت دے تھلے اللہ حضرت ابراہیم نو اتار دیتا جاندا ہے۔ حضرت ابراہیم نو اللہ سونے نے فرمایا، اے میرے سونے ابراہیم، اس درخت دے تھلے اپنی بیوی حاجرہ نو تے اپنے معصوم بچے نو چھوڑ کے آپ واپس ملک شام چلا جا۔ اللہ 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 اللہ، ان غور کرنا، توجہ کرنا، اتنیاں بڑیاں بڑیاں آزمائشاں، اتنے بڑے بڑے امتحان حضرت ابراہیم علیہ السلام نے ہنس کے پاس کر لے، تائیں تے اللہ نے نا آسمان تو سرٹیفکیٹ عطا کر دیتے۔ فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا۔ ان غور کرنا، توجہ کرنا، ایک بڑی پیاری گل آگئی، خدا دی قسم ہے، انج سن کے رونگٹے کھڑے ہو جاندے نے اور ایمان تازہ ہو جاندہ ہے کہ ایسے بھی رب دے عظیم اور برگزیدہ بندے ہستیاں کائنات اندر آئیاں نے۔ اللہ غور کرنا، توجہ کرنا، کائنات دے رہنا لیو۔ اللہ فرماندے نے، اے میرے سونے ابراہیم، اے ویکھدا پیانا؟ اللہ جی بالکل ویکھدا پیاواں، ایتھے بندہ کوئی نہیں۔ یا اللہ بندہ کوئی نہیں، پرندہ کوئی نہیں، یا اللہ پرندہ کوئی نہیں، آبادی کوئی نہیں، یا اللہ آبادی کوئی نہیں، نیڑے کوئی پنڈ کوئی نہیں، یا اللہ نیڑے کوئی پنڈ کوئی نہیں، بستی کوئی نہیں، یا اللہ نیڑے کوئی بستی کوئی نہیں۔ اللہ فرماندے نے ایتھے انسان بھی کوئی نہیں، یا اللہ ایتھے انسان بھی کوئی نہیں، تو پھر بھی تیار ہے نا؟ ہاں اللہ میں تیار ہاں تیرا حکم منن واسطے۔ اللہ فرماندے نے پھر انج کر، ایتھے اپنی بیوی حاجرہ نو چھوڑ دے، اپنے معصوم بچے نو چھوڑ دے، تے جنابے والا پہ پیچھے مڑ کے ہٹ کے ویکھنا بھی کوئی نہیں، پیچھے مڑ کے ویکھنا بھی کوئی نہیں۔ اللہ واپس شام والے ٹر پہ۔ حضرت ابراہیم نے ایک تھیلے اندر کھجوراں پھتوڑیاں جیاں سیدہ حاجرہ نو دے دیتیاں، ایک مشکیزے اندر تھوڑا جیا پانی دے دیتا۔ اللہ تے چھاڑ کے ٹر پیندے نے۔ غور کریا جے، توجہ کریا جے، سیدہ حاجرہ دیاں نے، اے میرے سرتاج، اے میرے سونے ابراہیم، سانو ایتے دسنا، ایتے آبادی کوئی نہیں، ایتے بیابانی، ایتے سارا علاقہ جنگل والا ہے، ایتھے سانو کدے آسرے تے چھڑ کے جا رہے ہو؟ کیوں چھڑ کے جا رہے ہو؟ حضرت ابراہیم آندے نے، ہو سکتا ہے جے میں بول بیٹھا تھے اللہ ناراض نہ ہو جاوے، گل بھی نہیں کرنی، جواب بھی نہیں دینا۔ حضرت ابراہیم نے کوئی جواب نہیں دیتا۔ اللہ حضرت ابراہیم اگے ٹر دے جا رہے نے، تے سیدہ حاجرہ پچھوں آوازاں مار دیا جا رہیاں نے، اے میرے سرتاج، میرے بچے دا کی بنے گا؟ اے میرے سرتاج، دو بھوک لگے گی کی کرانگے؟ پیاس لگے گی کی کرانگے؟ ایتے چند دنوں دا کھانا ہے، ساڈا کی بنے گا؟ توجہ کرے آجے، جدوں دوسری واری پوچھیا جواب نہیں ملیا، تیسری واری جدوں سیدہ حاجرہ نے پوچھے آئے، ہنج کر کے آندیاں نے، چلو اشارے نالی دس دے ہو، تسی اپنی مرضی نال چھڑ کے جا رہے ہو یا اللہ دے حکم نال چھڑ کے جا رہے ہو؟ تے حضرت ابراہیم نے ادوں صرف آسمانہ والے اشارہ کر چھڑے آئے، آندے نے اشارے نال آندے نے اے میری بیوی، میں تے اللہ دے حکم نال چھڑ کے جا رہے آواں، میں تے اللہ دی مرضی نال چھڑ کے جا رہے آواں۔ اس ویلے سیدہ حاجرہ دے اندر کچھ حوصلہ آیا، اللہ اس ویلے سیدہ حاجرہ دے دل اندر تھوڑا جیا اطمینان آیا، سکون آیا، دل نو تھوڑی جی قوت اور تقویت ملی۔ آندیاں نے اے میرے سرتاج، جے سانو رب دا حکم من کے چھڑ کے جا رہے ہیں نا، کلیاں چھڑ کے جا رہے ہیں، تے پھر تو جتھے جاویں خیر نال جاویں، ساڈی فکر نہ کریں، جس اللہ دے حکم نال چھڑ کے جا رہے ہیں وہ اللہ سانو ضائع نہیں کرے گا۔
او اللہ سانو ضائع نہیں کرے گا رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل اسماعیل جناب اسماعیل دا تذکرہ اج میں کیوں نہ کراں قرآن اندر تذکرہ میرے اسماعیل دا سورت مریم اندر تذکرہ میرے اسماعیل دا سورہ انبیاء اندر تذکرہ میرے اسماعیل دا سورہ ابراہیم اندر تذکرہ میرے اسماعیل دا میں جناب اسماعیل دا تذکرہ کیوں نہ کراں رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل کان صادق الوعد وکان رسولا نبیا اللہ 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 آندیاں نے اللہ دے سونے ابراہیم پیغمبر اللہ سانو ضائع نہیں کرے گا غور کرنا توجہ کرنا وہ تھوڑا جیا کھانا وہ تھوڑیاں جیاں کھجوراں اللہ ایک دن دو دن چند دن گزرے کھجوراں مک جاندیاں نہیں چند دن گزرے پانی مک جاندہ ہے ان غور کرنا توجہ کرنا کائنات دے رہنا لیو اللہ اللہ حضرت سیدہ حاجرہ علیہ السلام جدوں پانی موک گیا جدوں کھجوراں موک گئیاں پتہ کی ہویا اللہ اللہ انج کی ویکھ دیاں نے انج اپنے بچے والے ویکھ دیاں نے حضرت اسماعیل والے ویکھ دیاں نے حضرت اسماعیل نو پیاس لگیے حضرت اسماعیل پیاس دے نال ہونٹ خشک ہو گئے حضرت اسماعیل دا منہ خشک ہو گیا حضرت اسماعیل روئی جاندے نہیں اللہ اللہ غور کرنا توجہ کرنا اے مائیں جنوں پتراں دی فکر بچپن تو شروع تو ہوندی ہے اے مائیں جنوں پتراں دی ٹینشن ہوندی ہے اور سیدہ حاجرہ علیہ السلام سن ماں سننا تے برداشت نہ ہویا انج پانی دی تلاش اندر دوڑ پیندیاں نے تے دوڑ دیاں صفا پہاڑی تے پہنچ جاندیاں نے اچھی پہاڑی تے چڑھ کے ویکھ دیاں نے شاید کوئی بندہ نظر آ جاوے شاید کوئی پانی نظر آ جاوے صفا پہاڑی تے چڑھیاں کوئی شے نظر نہ آئی اوتھوں اتریاں مروہ پہاڑی تے چڑھیاں جاندیاں نے اللہ اللہ شاید کوئی پانی نظر آ جاوے شاید کوئی بندہ نظر آ جاوے اللہ اللہ اسی طرح صفا تے مروہ دے سیدہ حاجرہ نے کنے چکر لگائے اور 7 چکر لگائے اللہ اللہ سیدہ حاجرہ دی ادا رب نو اتنی پسند آئی اللہ نے حج دا بھی حصہ بنا دیتا عمرے دا بھی حصہ بنا دیتا اللہ اللہ مانو ٹنشنے نہ اپنے پتر دے پانی دی خاطر پیاس دی خاطر اللہ اللہ اوہ پتران دی ٹنشن لے لے کے ہو جان دی شوگر مامانو اللہ اللہ آج دے دور اندر ہی ویکھو اللہ اللہ او میاں تیری ٹینشن لے لے کے تیری ماں شوگر دی مریض بن گئی ہے تیری سوچ دے بارے تیری ٹینشن لے لے کے تیرے مستقبل دے بارے سوچ کے تیری ماں نو شوگر ہو گئی آج کسے نو شوگر ہوندی ہے کاروبار اندر کاٹا پہ جائے ٹینشن لئیے شوگر ہو گئی آج کسے نو اللہ اللہ شوگر ہوندی ہے اللہ سے ہور وجہ تو اللہ اللہ لیکن ماں باپ نو شوگر اولاد دیاں ٹینشنہ لے لے کے اللہ اللہ پتران دی ٹینشن لے لے کے ہو جان دیئے شوگر مامانو نہیں پتر جدوں تک کاری آؤندا نہیں پتر جدوں تک کاری آؤندا ماں تک دی رہیں دیئے رامانو ماں تک دی رہندی رامانو پتران دی ٹینشن لے لے کے پتران دی ٹینشن لے لے کے اولاد دی ٹینشن لے لے کے ہو جان دی شوگر مامانو
اوے ماں باپ کنے لج پالون دن اوے میرے سونے ویرہ تو کی جانے ماں باپ کڈے لج پالون دن اوے نوجوانہ تو کی جانے او تینوں سرت رکھ کے پار کیتا ہر مشکل دے دریاوانو ہر مشکل دے دریاوانو پتران دی ٹینشن لے لے کے ہو جان دیے شوگر مامانو پتران دی ٹینشن لے لے کے ہو جان دیے شوگر مامانو نہیں پتر جدوں تک کاری آؤندا ماں تک دی رہیں دیے راوانو ماں تک دی رہیں دیے راوانو پتران دی ٹینشن لے لے کے ہو جان دیے شوگر مامانو تو جس دم مانو چھوڑ دائیں لک بڑھڑی ماندہ توڑ دائیں تو جس دم مانو چھوڑ دائیں لک بڑھڑی ماندہ توڑ دائیں نہ تنگ کریے نہ ماں اپنی نو نہ تنگ کریے دیاں ساوانو نہ تنگ کریے دیاں ساوانو پتران دی ٹینشن لے لے کے ہو جان دیے شوگر مامانو اللہ اللہ دعا کرو اللہ سبنا دیاں مامانو سلامت اچھی آمین کہہ دیا یا اللہ جنہ دیاں ماما فوت ہو گئی اللہ انہ دیاں قبرانو جنت دے باغیچے بنا دے یا اللہ جنہ دیاں ماما سلامت نے انہ دیاں ماما نو صحت والیاں نیکی والیاں خوشی والیاں لمبیاں عمرہ نصیب فرما اور ہر اولاد نو ماں باپ دا فرما بردار بنا دے اللہ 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 غور کرنا توجہ کرنا اللہ کو اللہ جس ویلے سیدہ حاجرہ علیہ السلام نے انج کر کے 7واں چکر جس ویلے لگایا ہے مروہ پہاڑی تے کھڑیاں نے انج آواز آئیے کسے دے سیدہ حاجرہ دیاں نے جدی آواز آئیے اے کونی ہو سکتا ہے کوئی میری ہیلپ کر دے وے توجہ کرنا سیدہ حاجرہ نے آکھیا جے تو ہیلپ کر سکنے تے میری ہیلپ کر دے میرے بچے نو بڑی پیاس لگی ہے میرے اسماعیل نو بڑی پیاس لگی ہے میرے پتر نو بڑی پیاس لگی ہے اور غور کرنا توجہ کرنا حضرت حاجرہ نے کی ویکھیا جتھے آج کل زمزم میں جتھے جناب اسماعیل لیٹے ہوئے سن حضرت اسماعیل دے کول ایک فرشتہ آ کے کھڑا ہو گیا ایک روایت دے مطابق فرشتے نے پر ماریا یا فرشتے نے اڈی ماری دوسری روایت دے مطابق حضرت اسماعیل پیاس دی شدت دے نال جی میں بچہ اپنیاں اڈیاں مار دائے پیر زمین تے مار دائے حضرت اسماعیل نے انج کر کے اڈی زمین تے ماری ہے میں قربان جاواں رب نے زمزم دا چشمہ جاری فرما دیتا ہے او میاں ایک ماں بیتاب ہووے ایک ماں پریشان ہووے تے رب زمزم جیسیاں نعمتاں عطا دیندا ہے اللہ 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 غور کرنا توجہ کرنا کائنات دے رہن والےو حضرت حاجرہ نے انج کر کے جدو پانی ویکھیا جلدی نال پانی نو روکنا شروع کر دیتا اکٹھا کرنا شروع کر دیتا حضرت حاجرہ پانی اکٹھا کر دیاں پیاں نے تے رب دا فرشتہ کول کھلو کے مسکرائی جا رہے ہیں اللہ کو اللہ اللہ پتہ کی آندہ اللہ تخافوا سیئۃ لا تخافوا سیئۃ انہ ہاہنا بیت اللہ
جناب والا فرشتے نے آکھیا نی بی بی ہاجرہ رب دی بندی پریشان نہ ہو اللہ تو انو ضائع نہیں کرے گا کیونکہ جتھے تسی بیٹھے ہو اے تواڈے گوانڈ رب نے اپنا گھر بیت اللہ تعمیر کروانا ہے اور تعمیر بھی رب نے ایسے ہی تواڈے بچے کولوں تے دے بابا ابراہیم کولوں کروانا ہے اللہ کو اللہ غور کرنا توجہ کرنا اللہ کو اللہ حضرت اسماعیل علیہ السلام جدوں 13 سالاں دے ہو گئے حضرت ابراہیم علیہ السلام نو خواب آیا ہے خواب اندر کی ویکھیا اپنے ہاتھ اندر چھری پکڑی ہوئی ہے تے حضرت اسماعیل نو ذبح پہ کر دینے حضرت ابراہیم اے جناب والا 8 ذوالحجہ دی رات نو خواب آیا سی تے جدو 8 ذوالحجہ دا دن آیا نا تے حضرت ابراہیم سوچن لگ پہ سوچو بچار کرن لگ پہ اے سوچو بچار دی وجہ تو 8 ذوالحجہ دا نام یوم ترویہ رکھیا گیا ہے یعنی سوچنا فکر کرنا غور کرنا اللہ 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 حضرت ابراہیم سارا دن سوچ دے رہے تے جدو رات ہوئی ہے نا پھر خواب آ گیا کہ ہاتھ اندر چھری پکڑی ہے تے اپنے بیٹے اسماعیل نو ذبح پہ کر دینے جدو 9 ذوالحجہ دا دن چڑھے ہے میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام دے دل اندر پہچان ہو گئی یقین آ گیا کہ اللہ پاک نے واقعی مینوں بیٹا ذبح کرن دا حکم دے دیتا ہے اس واسطے 9 ذوالحجہ نو یوم عرفہ کیا جاندا ہے کی کیا جاندا ہے یوم عرفہ پہچان دا دن یعنی اس دن اللہ دے نبی ابراہیم نے فی الحقیقت بات پہچان لئی سی کہ میرے ہاتھ اندر چھری ہوئے گی میں اپنے پتر اسماعیل دی گردن تے چھری چلا رہا ہوواں گا اور پوری کائنات اے منظر ویکھ رہی ہوئے گی رب نے اس دن دی اتنی شان بنا دیتی میرے محبوب پیغمبر نے فرمایا جڑا اس دن دا روزہ رکھ لوے گا اللہ اللہ اے یوم عرفہ 9 ذوالحجہ جڑا اس دن دا روزہ رکھ لوے گا اللہ 2 سالاں دے گناہ معاف فرما دے گا اللہ اللہ اور رکھو گے نا انشاءاللہ روزہ انشاءاللہ توجہ کرے آجے اللہ کو اللہ اللہ اے ہفتے دا دن بننا ہے اے 9 ذوالحجہ ہفتے وال دن اگلا جڑا ہفتہ ہونا ہے نا اللہ ہی تے ویسے 10 دن جڑے نے نا میرے محبوب پیغمبر نے فرمایا اے نیکیاں والے دن نے اے نیک اعمال والے دن نے ان اندر ذکر و اذکار کرو ان اندر تسبیح بیان کرو صدقہ و خیرات کرو روزے رکھو اللہ کے دعا کرو اللہ سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے میرے محبوب پیغمبر نے فرمایا کہ اینا دنہ اندر جڑی نیکی دی فضیلت ہے نا وہ باقی کسے دن اندر بھی نیکی دی فضیلت نہیں جس جو اینا دنہ اندر نیکی دی فضیلت ہے وہ فضیلت باقی کسے دن اندر اس نیکی دی نہیں فضیلت ملنی ہے اس واسطے آپا سارے جنے مل کے نا اینا دنہ دی قدر کریے اللہ اللہ آج یکم ذوالحجہ ہے تے کال 2 ذوالحجہ پھر تے جتنے بھی ماشاءاللہ اے 10 دن نے نا اینا دی آپا قدر کریے اللہ کے دعا کریے کہ اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے صدقہ و خیرات کرن دی توفیق عطا فرمائے اللہ اللہ غور کرنا توجہ کرنا میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر تے نازل خون والا رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ کانا صادق الوعد وکانا رسولا نبیہ حضرت اسماعیل علیہ السلام 13 سالاں دینے حضرت ابراہیم کو لا گئے اللہ کو اللہ تے آگے پتہ کی آندے نے پتر رب نے مینوں حکم دیتا ہے کہ گردن تیری ہووے تے چھری میرے ہاتھ اندر ہووے دس نہ تیرا کی خیال ہے اللہ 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 غور کرنا توجہ کرنا بڑا پیارا منظر ہے اللہ کو آندے نے آباتی فعل ما تمر ستجدنی انشاء اللہ من الصابرین
हुण गौर करना, तवज्जो करना। हजरत इब्राहिम आंदे ने पुत्र मैं तेनों ज़िबा करना चाहना, ते हजरत इस्माइल आंदे ने बाबा मैं भी ज़िबा होना चाहना वा। देर का दिए अल्लाह को अल्लाह टेंशन का दिए, सोचो विचार का दिए। तुसी परेशान ना होवो, तुसी मत समझो कि तुहाडे बेटे इस्माइल दे दिल अंदर कोई तरह तरह के ख्याल होणगे। नहीं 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 नहीं, ऐ मेरे सोने अब्बू जी, रब दा जेड़ा हुक्म आया है उस ते अमल जल्दी करो किते देर ना हो जावे। हुण प्रोग्राम बनाया है दोनों ने, बाप ते पुत्र ने प्रोग्राम बनाया। पता की प्रोग्राम है? अल्लाह को अल्लाह अल्लाह। हजरत इब्राहिम आंदे ने ऐ मेरे पुत्र इस्माइल अज आपां लकड़ां इकट्ठियां करन जाना है, लकड़ां इकट्ठियां करन जाना है। हुण लकड़ां इकट्ठियां करन दे बहाने नाल ना दोनों ने, बाप ते पुत्र ने मीनार दे मुकाम ते जाना सी। अल्लाह को अल्लाह ते जदों टुर पैंदे ने ना, शैतान लाइन सैयदा हाजरा को ला गया। आंदा है ए हाजरा तैनूं पता है अज इब्राहिम तेरे इस्माइल नूं लैके कित्थे जा रहा है, अपने पुत्र नूं लैके कित्थे जा रहा है? ते सैयदा हाजरा आंदियां ने, ओह ते किसे काम वास्ते बाहर जा रहे ने, लकड़ां इकट्ठियां करन वास्ते जा रहे ने। शैतान आंदा है अज इस्माइल ने ज़िबा हो जाना है ते इब्राहिम ने ज़िबा कर देना है। अल्लाह को अल्लाह अल्लाह। ते सैयदा हाजरा आंदियां ने नहीं नहीं इस तरह नहीं हो सकता, एक बाप अपने पुत्र दी गर्दन ते छुरी नहीं चला सकता। ते शैतान लेन आंदा है अज ओने चलानी है क्योंकि रब दा हुक्म है। ते सैयदा हाजरा आंदियां ने जे रब दा हुक्म है ते फिर तू दफा हो जा, रब जाने ते इब्राहिम जाने ते इस्माइल जाने। मैनू कोई टेंशन, मैनू कोई टेंशन नहीं है, तू दफा हो जा। अल्लाह को अल्लाह अल्लाह। ये शैतान ने आख्या इत्थे ते दा नहीं लग्या, ये जल्दी जल्दी नाल हजरत इस्माइल दे कोल चला गया। आंदा इस्माइल अज तेनू तेरे बाबा इब्राहिम ने ज़िबा कर देना है, तेरी गर्दन ते छुरी चला देनी है। ते हजरत इस्माइल आंदे ने जदों दी मैं होश संभाली है मैं ते पहले दिन तो ही आख्या है मेरा जिस्म भी अल्लाह दा, मेरी मर्जी भी अल्लाह दी चलनी है। ओ मियां ओ इत्थे नबी आंदे ने साडा जिस्म भी रब दा ते साडे जिस्म ते मर्जी भी रब दी। ते कैसा अजीब दौर आ गया है कि मुसलमानां दियां औरतां होके कहंदियां ने जिस्म साडा ते मर्जी भी। एक है गल करन वाली है, हालांकि जिस्म भी रब दा ते जिस्म ते मर्जी भी रब दी है। ते एक ऐसियां कलमा गो साड़ियां बहना ने, मावां ने, मुसलमाना दियां औरतां ने जड़ियां कहंदियां ने साडा जिस्म ते मर्जी भी साडे नाना। ऐसा नारा ना लावी मेरी बहन बेटी, रब नाराज हो जाएगा। इत्थे नबियां ने यह गल नहीं आखी, तू कौन हुन्नी है ये गल करन वाली? दुआ करो अल्लाह सानू अकल नसीब फरमावे। अल्लाह को अल्लाह अल्लाह। रब दा कुरान सच्चा हो मियां, रब दा कुरान सच्चा। अल्लाह फरमा ने फलम्मा अस्लमा व तल्लहु लिल जबीन। अल्लाह अल्लाह। जिस वेले दोनों तैयार हो गए ना, बाप ते बेटा, ते हजरत इस्माइल नू लिटा लिया गया ते कुर्बान जावा कुर्बान जावा। हजरत इब्राहिम ने छुरी चलानी शुरू कर दी है, लेकिन हजरत इस्माइल दी गर्दन दा एक वाल भी डिंगा नहीं होया। हजरत इस्माइल दी गर्दन दा एक वाल भी नहीं कटिया। मैनू इंज लगदा है रब ने आसमाना तो छुरी नू आखिया होएगा, ऐ मेरी छुरी, ऐ मेरी मखलूक, मैं रब ने क़यामत वाले दिन तैनू नाफरमाना अंदर लिख देना है। अगर अज मेरे इस्माइल नू कुछ हो गया, अगर अज मेरे इस्माइल दी गर्दन ते अगर तू चल गई ते कल क़यामत वाले दिन मैं रब ने तैनू नाफरमाना दी लिस्ट अंदर शामिल कर देना है। ते छुरी कहंदी होएगी, अल्लाह सोनिया जिवें ए तेरे ताबे ने उवें मैं भी तेरे ताबे हाँ। अल्लाह सोनिया इन्हां ने अपनी वफा निभाई है, मैं अपनियां वफावां निभावांगे। ते अल्लाह सोनिया फिर तू की करेगा, मैं कुर्बान जावां। अल्लाह पाक ने आसमाना तू ऐलान फरमा दिता, फरमाया वना दैना हो या इब्राहिम कद सद्दक तर रोया।
ایک باری سارے کہو سبحان اللہ۔ اللہ فرماندے نے اے میرے سونے ابراہیم تو اپنا خواب سچا ثابت کر دکھایا ہے، تو اپنا خواب سچا ثابت کر دکھایا ہے، میں قربان جاواں۔ اللہ پاک نے جناب اسماعیل دی جگہ تے ایک دمبے دا جناب والا ذبح کرن دا حکم دے دیتا۔ اللہ فرماندے نے اے میرے سونے ابراہیم جویں دی وفا تو کیتی ہے، جویں دی وفا اسماعیل نے کیتی ہے، اے سنت نو میں رب چاہنا قیامت تک زندہ رکھاں، قیامت تک تواڈا طریقہ جاری رہے، قیامت تک تواڈے منن والے اور تواڈی نسل وچ آن والا سونا محمد او دے امتی صلی اللہ علیہ وسلم او دے امتی بھی قیامت تک اے تواڈی سنت تے عمل کردے رہن گے، اے تواڈے نام نو روشن رکھن گے۔ میں قربان جاواں اللہ واللہ حضرت اسماعیل سونے نے ہن غور کرنا توجہ کرنا، چند دن گزرے نا بنو جرہم دے لوگ آئے، انہوں نے مکے دے قریب ویکھیا جی میں پرندے پہ اڑتے نے، انہوں نے کیا پتہ کرو شاید پانی ہوئے، جدو آ کے ویکھیا تے سیدہ حاجرہ بیٹھیاں نے اور جناب اسماعیل بیٹھے نے۔ اللہ واللہ او آندے نے پانی تے مل گیا ہے، ہن رہائش دی اجازت بھی دے دیو، تے سیدہ حاجرہ آندیاں نے تسی ایتھے رہ سکدے ہو مگر زمزم دے اتے قبضہ میرا رہے گا، زمزم دے اتے قبضہ میرا رہے گا۔ اللہ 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 او کائنات دے رہن والے ہو، میرے تواڈے محبوب پیغمبر نے فرمایا اور زمزم رج کے پیتا کرو، اور جڑا بندہ زمزم رج کے پیندا ہے اللہ جسمانی روحانی بیماریاں دور فرما دیتا ہے۔ اس واسطے اگر کوئی ایسا بندہ ہے جنہوں جادو ٹونے دی شکایت ہے، میں گزارش کراںگا اجوا کھجوراں 7 روز کھاوے صبح نہارموں اور رج رج کے روز زمزم پیوے، خالص زمزم پیوے، انشاءاللہ انہاں 2 چیزاں دی برکت نالی اللہ جادو دے اثرات ختم فرما دے گا۔ توجہ کرے آجے اللہ واللہ اللہ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر فرماندے نے جس ویلے جناب اسماعیل جوان ہوئے نے اے بنو جرم والیاں نے رشتہ دے دیتا، حضرت ابراہیم ملن واسطے آئے نے۔ ہن غور کرنا توجہ کرنا، بڑا مشہور واقعہ تسی سنیا ہویا ہے، حضرت ابراہیم اپنے پتر اسماعیل نو انج ملن واسطے آئے نے، دروازہ کھٹکھٹایا، اندروں بی بی بولی، حضرت اسماعیل دی بیوی بولی، اللہ واللہ آندیاں نے تسی کون ہو؟ تے حضرت ابراہیم آندے نے میں اپنے پتر اسماعیل نو ملنا ہے۔ اسماعیل کتھے وے؟ آندھی اسماعیل شکار کرن گیا وے۔ حضرت ابراہیم آندے نے سنا پترا کیسے حالات گزر رہے نے، اے نافرمان نہیں سی لیکن ناشکری سی، رب دی ناشکری سی۔ انہیں آکھیا کی دسیے بابا جی حالات تے بڑے ماڑے نے، کدی کوئی کھانا مل جاندے ہے کدی کوئی نہیں، کدی شکار مل جاندے ہے کدی کوئی نہیں۔ اے لوگو حضرت ابراہیم نے آکھیا اچھا پھر انج کری جدو میرا پتر اسماعیل آوے نا انہوں آکھی تیرے گھر دی چکاٹ ونگی ہے، اے چکاٹ تے تبدیل کر دے۔ حضرت اسماعیل آئے، آکے ویکھیا گھر دے اندر ایک عجیب خوشبو نظر آ رہی ہے۔ آندے نے اے میری بیوی انج لگ دے آج کوئی میرا بابا آیا ہے، میرا ابو آیا، بڑیاں خوشبوواں نے۔ آندھی ہاں ایک بزرگ آئے سن تے پیغام دے گئے نے چگاٹ ونگی ہے، گھر دی چگاٹ چینج کر دیو، تبدیل کر دیو۔ اللہ اللہ اللہ، اے لوگو پتہ ہے چلیا نہ فرمان عورت نہ اللہ نو وارے اندر ہے، نہ اللہ دے نبی دے وارے اندر ہے، اور نہ شکری عورت نہ اللہ نو پسند ہے نہ اللہ دے نبی نو پسند ہے۔ او میرے بھائیو دعا کرو اللہ سانو بھی اور ساڑیاں عورتاں نو بھی اللہ شکر گزار بنا دے بھی۔ او یا منٹ منٹ دی نا شکری، کہنا کہ حالات چنگے نہیں، کہنا کہ حالات ماڑے نے، کہنا کہ ککھ نہیں بندا، اس طرح دے جملے نہ بولے کرو بلکہ ہر حال چاکیا کرو الحمدللہ، ہر حال چاکیا کرو الحمدللہ، اللہ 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 اللہ۔ جویں میرے محبوب پیغمبر نے سانو بڑے موتی سکھائے نے، بڑے گر سکھائے نے، میں کیوں نہ پھر جناب والا نذرانہ عقیدت پیش کر دیواں۔ اللہ اللہ اللہ، غور کرنا توجہ کرنا، میرے سونے نبی دے سونے دند نے جویں موتی ڈبی وچ بند نے، اللہ اللہ اللہ، او پہ چمکن
سونے دند نے پہ چمکن سونے دند نے جویں موتی ڈبی وچ بند نے کھڑ کھڑ نہ کہہ کے لاوندے بس تھوڑا ایک مسکراوندے جے تبسم چہرے آ گیا ویڑے نو چانن لا گیا ہر ویلے ہس دے رہا کرو مسکران دے رہا کرو ایویں چہرے تے 12 وجائی رکھنے جناب مر گئے لٹے گئے نا اس طرح دی گل نہ کیتی کرو دوجی شادی کیتی حضرت ابراہیم آئے ویکھیا اے جناب اسماعیل دی بیوی بڑی شاکرہ صابرہ آکھیا ہاں اے ٹھیک ہے تیری بیوی پھر جناب والا رب نے آکھیا اے میرے ابراہیم آج میرا گھر تعمیر کرنا حضرت ابراہیم پھر چلے مکے آئے شام تو سفر کر کے جس ویلے مکے آئے کی ویکھیا حضرت اسماعیل درخت دے تھلے بیٹھ کے تیر بنا رہے نے اللہ الحدیث دے الفاظ نے جس ویلے میرے اسماعیل نے اپنے بابا ابراہیم نو ویکھیا انج دوڑ کے اپنے ابو ابراہیم والے نس کے جناب والا حضرت ابراہیم دے کول چلے جاندے نے تے جا کے اپنے ابو نال چمٹ جاندے نے اپنے ابو دے سینے نال لگ جاندے نے او میاں بیٹا ہووے تے ایسا پتر ہووے تے ایسا تے حضرت ابراہیم آندے نے اے میرے اسماعیل رب نے کو حکم دیتا ہے جی ابو جو کیڑا حکم ہے رب نے آکھیا میرا گھر تعمیر کرو ایتھے رب دا گھر بننا ہے ایتھے رب دا گھر تعمیر ہونا ہے حضرت اسماعیل آندے نے ابو جی رب دا گھر تے بنا دینے ہیں لیکن اے دسو کیویں بناواں گے جملہ بڑا پیارا جملہ سن کے تڑپ جائی رب دا گھر کیویں بناواں گے ایتھے مزدور کوئی نہیں ایتھے مستری کوئی نہیں تے حضرت ابراہیم آندے نے اے میرے پتر رب دا گھر بن جاوے گا آکھے کیویں بن جاوے گا حضرت ابراہیم آندے نے مستری ابو ابراہیم بن جاوے گا تے مزدور بیٹا اسماعیل بن جاوے گا رب دا گھر بن جاوے گا میں قربان جاواں حضرت اسماعیل دوڑ دوڑ کے پتھر لے آ رہے نے میں قربان جاواں تے حضرت ابراہیم انج کر کے رب دا گھر تعمیر کرتے جا رہے نے جدوں دیواراں اونچیاں ہو گئیاں نا ایک پتھر حضرت اسماعیل چک کے لے آئے اللہ اللہ انہوں مقام ابراہیم کیا جاندا ہے او دے اُتے کھڑیاں ہو کے میرے ابراہیم نے رب دا گھر تعمیر کیتا تے میرے نبی نے فرمایا او جڑا پتھر ہے نا پتھر مقام ابراہیم او پتھر عام پتھر نہیں سی او پتھر تے رب نے جنت وچوں ابراہیم واسطے بھیجیا سی اے دے اُتے کھڑا ہو کے میرا ابراہیم میرا گھر تعمیر کرے میرے محبوب پیغمبر نے فرمایا اگر او دی روشنی رب نے ختم نہ کر دیتی ہوندی تے او دی روشنی دے نال مشرق و مغرب روشن ہو جانے اینا چمکدار و پتھر سی اس طرح حجر اسود میرے محبوب پیغمبر فرماندے نے جناب ابراہیم نے آکھیا اسماعیل اے حجر اسود لیا اے اپا نشانی بنا دئیے کہ جدوں بھی طواف کرنا شروع ایتھوں کرنا ہے جتھے حجر اسود لگیا ہویا ہے میرے نبی نے فرمایا حجر اسود نو کل قیامت والے دن رب دو اکھاں دے گا ایک زبان دے گا اکھاں نال پہچانے گا کہ نثار کلونی دے فلاں حاجی نے مینوں بوسا دیتا تے زبان نال بولے گا بول کے کی آکھے گا اللہ سونیا انہیں بوسا مینوں دیتا ہے میری تیرے اگے گزارش ہے اپنے بندے نو معاف تے میرے نبی نے فرمایا حجر اسود دیاں گواہیاں رب قبول کر کے انہوں معاف فرما دے گا توجہ کرے آجے گھر تعمیر ہو گیا جدو گھر تعمیر ہو گیا نا ہن میرے پیارے بھائیو اللہ نے آکھیا وَآہِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ اے میرے ابراہیم اے میرے اسماعیل اے میرا گھر جی میں سونا بنایا جے نا اویں دیاں صفائیاں بھی سونیاں کرو اللہ میرے بندیاں نے اتھے آکے طواف کرنا ہے اللہ واللہ حضرت ابراہیم نے آکھیا وَعَزَّن ہن آزان دے ہن آواز دے آکھیا اللہ آواز میری تھوڑی دنیا مخلوق کائنات تیری وڈی آکھیا سونیا آزان دینا آواز دینا تیرا کام میں دنیا دے چپے چپے تک تیری آواز پہنچا دینا میں رب العالمین تک اور غور کرنا توجہ کرنا آخری گل کرا حضرت اسماعیل نو رب نے 12 بیٹے دیتے کنے
12 بیٹے رب نے دیتے سبحان اللہ انہاں وچوں نابت تے قیدار انہاں دی اولاد جڑی اس ٹائم مکے اور عرب اور حجاز دے اندر بیٹھی ہوئی ہے اللہ تے حضرت اسماعیل دی 135 سال عمر ہے 135 سال تے حضرت عمر بن عبدالعزیز فرماندے نے 135 سال عمر ہے تے مکے اندر بڑی گرمی لگدی پئی ہے تے آندے نے اللہ سونیا مکے اندر گرمی بڑی ہے اللہ فرماندے نے سونیا تو مکے دی گرمی دی ٹینشن نہ لو جس ویلے تو فوت ہو جائے گا نا تے تیری قبر دے وچ میں جنت دی طرفوں کھڑکیاں لگا دیاں گا تیری قبر دے اندر میں جنت دی طرفوں ٹھنڈیاں ہواواں چلا دے 135 سال دی عمر ہوئی اللہ نو پیارے ہو گئے مقام ہجر تے جتھے سیدہ حاجرہ دفن سن اوتھے اپنی ماں دے قدمہ آلے پاسے حضرت اسماعیل دفن ہوئے او اللہ دے نیک برگزیدہ بندے دعا کرو اللہ سانو ساریانو ایسے نیک بندیاں دے مشن تے نقش قدم تے چلائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین